حکم نافذ ہے سارے جہاں تے خدا دی خلافت چھکاوڑ تو صدقے عجب تور سینہ تے جلوے کتونی عرب آکے چادر لہاوڑ تو صدقے حسن مجتبہ پاک بچڑا علی دا تیری سرخ پوشاک پاوڑ تو صدقے حسین شہنشاہ ملک رضادہ تیرے بال بچڑے کوہاوڑ تو صدقے شہر چاچڑا وچ فریدہ صدایو تیرے برقے وٹاوڑ تو صدقے اے بلبل تیرا نات خانے قدیمی اندی نات گاوڑ علاوڑ تو صدقے اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد جاءکم رسول من انفسکم صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم پیارے بزرگوں دوستو عزیزو لکھ لکھ حمد مولا کریم قدیم دی بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے اللہ سونے دی حمد نبی سونے دے درودیں تو بعد دعا کرو اللہ کریم تو سادہ ای پاک محفل میلاد شریف مل بہن اپنی بارگاہ قبول مقبول فرمائے پیارے دوستو الحمدللہ تواڈے سامنے صدارت دی کرسی تے بہانا لے فخر اہل سنت مجاہد اہل سنت حضرت علامہ مولانا قبلہ محمد طارق صاحب سعیدی دامت برکاتہم العالیہ اور استاذ الحفاظ حضرت علامہ مولانا قبلہ قاری غلام محمد صاحب آبی جلوہ فگانن حضور دے سونے سونے سناخاں اپنی حاضری پیش کی تیئے تو میں آخری مولویاں میرے بعد بیا مولوی کوئی نہیں آمنا صرف میری تقریر تھی منیے تے 5 گھنٹے یا 4.5 گھنٹے دا سفر کرتے تو ہاں کنے پہنچوں فجر دی نماز پڑھتے نکل پہ سے تے ہون تو ہاں جے اگر مجھے تھی باسو تو والا چاسکا نہ بن سے میں تا خوشاں قبلہ جو اللہ سے تو آپ کو سلامت رکھے جو جتنی مہر برادری ہے اللہ دے کرم نال 30 سالے محبتاں دیں دو یاد کریں دو تو فقیر حاضری بھی دیں دے تے حضور دی شان بھی آتے سنیں دے اللہ خوش رکھے اسد حضرت علامہ مولانا قبلہ قاری محمد اکرم صاحب فریدی اللہ سے انہیں جو عمر دراز کرے جیرا پورا سال اسد نال رابطے وچی رہ ویندن محبتیں منیں دے رہ ویندن تے انہیں دا حکم تھے جو سیاں سادے بھرا اللہ بچایا صاحب اور تمام حضور دے عاشق اسد ساری وسطی آلے ساری برادری آلے ادن یار حضور دے نوکر کو سدو اج ولا حضور دا ذکر کرنے تے سارے رلتے کرنے بلا ہن میں تے زور نہیں بیٹھا بلا تو سبحان اللہ کرے سو انشاءاللہ چاہ سم سے بھئی حضور علیہ السلام دے رنگے ہوئے اس سونے نبی سین دے ذکر دی محفلے این دے وچ مجبور تھی تے کدے ہی نہ بیٹھے کرو جد نہیں بیٹھے کرو مسرور تھی تے بیٹھے کرو کامر فرمیندن جے اگر می واس پوے تا زمیندار خوش تھی دے دھوپ نکلے تا دکاندار خوش تھی دے تے جدہ مٹھے محمد دا ذکر ہوئے والا ایماندار خوش تھی دے
نبی صحیح فرمیندن جو میرے ذکر دی